بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی محمد وعلی آل محمد۔ السلام علیکم جی میرے سجناں نوں، ساتھیاں نوں، دوستاں نوں۔ امید کرنے آں سارے خیر عافیت نال ہووو گے۔ اسی وی اللہ دے کرم و فضل دے نال، تہاڈیاں دعاواں نال الحمدللہ اج دے نویں ولاگ دے وچ تہاڈی خدمت چ حاضر ہاں۔ تے ولاگ شروع کرن توں پہلاں تہاڈے اگے اک ریکویسٹ ہے کہ ساڈے چینل نوں سبسکرائب کر لو، لائک کر لو، شیئر کر لو اپنے دوستاں نال، سجناں نال، ساتھیاں نال۔ تے اج دا ولاگ کرنے آں جی سٹارٹ الحمدللہ۔ تے اج وی اسی نا سہارا میڈیکل کمپلیکس چ ہی موجود ہاں۔ تے مریض ساڈا اندر ہی ہے جی نا، چھٹی نہیں ملی سانوں۔ تے الحمدللہ بچی ماشاءاللہ اوہنوں چھٹی مل گئی دی ہے تے اوہ یعنی کہ ساڈے کول ہی ہے، نرسری چوں اوہنوں چھٹی مل گئی دی ہے۔ تے ہن چلیے ولاگ سٹارٹ کریے تے ڈاکٹر نال مشاورت کریے، جیہڑی کوئی میڈیسن وغیرہ ساڈے پیشنٹ نوں ضرورت ہے اوہ لیا کے دئیے اوہناں نوں، جو وی چاہیدا ہے، نال پچھیے کی کنڈیشن ہے۔ تے تسی وی دعا کرنی ہے کہ جلدی جلدی ساڈا پیشنٹ ٹھیک ہو جائے، اللہ تعالیٰ شفا دے دے تے جلدی توں جلدی اسیں خیر عافیت نال گھر واپس پہنچ جائیے۔ تسی ضرور دعا کرنی ہے، تہاڈے تعاون دی، سپورٹ دی بہت ضرورت ہے۔ ٹھیک ہے جی، نماز پڑھو، سبق پڑھو، روزے رکھو، رج کے عبادت کرو تے سانوں وی دعاواں چ یاد رکھنا ہے کہ اسی جلدی جلدی خیر عافیت نال گھر واپس جائیے تے فیر جا کے انشاءاللہ تہانوں اچھے اچھے ولاگ جیہڑے نیں اوہ بنا کے وکھائیے تے تسی ویکھنا ہے، انجوائے کرنا ہے انشاءاللہ العزیز۔ ٹھیک ہے دوستو، ہن چلیے تے جا کے تے ڈاکٹراں نال مشاورت کریے، مریض دے بارے چ ڈسکس، تے باقی وی تہاڈے نال انشاءاللہ شیئر کرنے آں۔ تسی ساڈے نال رہنا ہے تے سانوں سپورٹ کرنا ہے تے دعا ضرور کرنی ہے ساڈے واسطے، ساڈے پیشنٹ واسطے۔ ٹھیک ہے دوستو، چلو فیر۔ لو جی، مریض واسطے کھانا شانا میں کہیا لیاؤ، کچھ کھلاؤ، کوئی نرم غذا کوئی، تے اس طرح دی چیز یا روٹی، شوربے والا سالن وغیرہ، تے اوہ لیا کے دئیے مریض نوں تے اوہ کھلا کے چیک کرن کہ ٹھیک ہے ماشاءاللہ کنڈیشن اوہناں دی۔ تے ہن چلیے کچھ مریض واسطے، اپنے پیشنٹ واسطے کچھ کھان واسطے، لین واسطے کنٹین چ، اوتھوں لیا کے اوہناں نوں کھانا شانا دئیے تے اوہ کھان۔ ٹھیک ہے دوستو، چلو جی۔ لو بھئی دوستو، الحمدللہ مریض ساڈا، پیشنٹ اوہناں نے شفٹ کر دتا ہے نارمل وارڈ چ۔ نارمل وارڈ چ شفٹ کر دتا ہے تے اوہناں کہیا ایہنوں ہن تسی نا کچھ کھلاؤ، کھانا وغیرہ، روٹی لیا کے ہلکی پھلکی، شوربے والا سالن کوئی، کہ اوہ کھان، کیونکہ اوہ گیس ہو گئی دی اوہناں دے پیٹ چ تے اوہ ذرا درد ہوندی ہے پیٹ چ۔ اوہ کچھ کھان گے تے درد انشاءاللہ ہٹ جائے گی، کیونکہ خالی پیٹ جیہڑا نا اوہ گیس ہو جاندی ہے بندے نوں۔ ہن اسیں آ گئے آں اپنی کنٹین تے، جتھوں اسیں لے کے جانا ہے کھانا۔ بیگ کنے دونے؟ کھانا شانا لے لیا جی اسیں، چلیے۔ اوہ لے کے گئے ہاں روٹی تے اوہ شوربے والا سالن نہیں ملیا تے اوہناں نے کہیا جی دلیا بنوا لیاؤ۔ تے ہن دلیا بنوایا، الحمدللہ دلیا جیہڑا نا اوہناں بنا لیا ہے تے ہن لے کے چلیے تے مریض کھائے، الحمدللہ کھا کے ہضم کرے تے انشاءاللہ فیر کل چھٹی مل جائے گی سانوں۔ ٹھیک ہے جی۔ لو جی، کھانا شانا دے چھڑیا مریض نوں لیا کے ماشاءاللہ، تے دلیا وی بنوا کے دے چھڑیا تے روٹی، سالن وغیرہ جو وی اوہناں نے کھانا ہے اوہ کھا لیندے نیں۔ تے اسیں چلیے پنڈ، بچے پنڈ نیں، اوہناں نوں وی ملنا ہے یار، بچے اداس ہو گئے دے نیں تے ضروری ہے اوہناں نوں۔ وی دلاسا دلوسا دے کے آئیے۔ تے نال جانوراں واسطے پٹھے وی ضروری نیں، اوہ وی وڈھنے نیں، اوہناں نوں پانے نیں۔ ٹھیک اے جی، ضروری کم نیں ایہہ دونوں۔ تے پنڈوں ہو کے ایہہ کم کر کے تے فیر آؤندے آں شام نوں اسیں ہسپتال، کیونکہ فیملی امپورٹنٹ اے۔ تے چلیے ہن پنڈ تے اپنے کم شم مکا کے تے فیر انشاءاللہ واپسی آنا اسیں۔ ٹھیک اے دوستو۔ لو بئی دوستو، سجنو تے بیلیو، تے اسیں آئے آں ہن پنڈ۔ ٹھیک اے جی، پنڈ بچے گھر ای چھڈے دے نیں، اوہناں نوں وی ظاہر اے ٹائم دینا، اداس ہو جاندے نیں۔ تے نالے اسیں وڈھنے نیں پٹھے مجھاں واسطے، اوہ وی ضروری نیں۔ تے ہن پٹھے وڈھن آئے آں، پٹھے شٹھے وڈھ لئیے تے مجھاں نوں کتر کے پٹھے پائیے تے پا پو کے تے فیر جناب فیر جانا ہسپتال شام نوں انشاءاللہ۔ تے باقی الحمدللہ کافی بہتر نیں فیملی ساڈی، بیٹی وی ماشاءاللہ ٹھیک اے۔ تے مزید اللہ خیر کرے تے بڑی امید اے اللہ پاک دے گھر چ کہ کل انشاءاللہ سانوں چھٹی مل جائے گی انشاءاللہ، تے ڈسچارج کر دین گے تے اسیں آ جاواں گے گھر الحمدللہ۔ ٹھیک اے جی، تے ٹینشن مک جائے گی۔ تے فیر انشاءاللہ تہاڈے نال ای آں اسیں۔ ٹھیک اے جی سجنو، تے ہن اسیں آ گئے آں اپنے سٹالے چ، پٹھے شٹھے ایتھوں وڈھیے، جلدی جلدی اپنا کم مکائیے۔ فیر افطاری دا وی ٹائم ہو جانا، افطاری کراں گے گھر ای الحمدللہ۔ تے افطاری کر کے تے فیر اسیں جاواں گے نارووال سہارا میڈیکل کمپلیکس۔ ٹھیک اے جی، ایتھوں وڈھنے نیں ہن اسیں پٹھے۔ سٹالا ماشاءاللہ ٹھیک اے، جلدی بن جانے نیں پٹھے۔ لو دوستو، پٹھے وڈھ لئیے تے پٹھے وڈھ کے فیر جناب تہاڈے نال کرنے آں گل۔ ٹھیک اے جی، ہن وڈھیے پٹھے جلدی جلدی، کیونکہ ٹائم شارٹ اے تے جلدی جلدی پٹھے وڈھ۔ لو بئی دوستو، اسیں پنڈوں ہو کے مجھاں نوں پٹھے پا کے، کیونکہ ضروری کم ای، بچیاں نوں وی مل کے دلاسا دے کے، اوہناں دا دریواں لاہ کے تے ماشاءاللہ ہسپتال واپس آ گئے آں الحمدللہ۔ تے سجنو، نھیرا ہو گیا تے اج دا ولاگ فیر ایتھے ای اینڈ کرنے آں۔ تسیں دعاواں چ ضرور یاد رکھنا اے سانوں، دعاواں بہت ضروری نیں ساڈے واسطے ایس ٹائم، کیونکہ مشکل ٹائم اے، ہسپتال آں اسیں۔ اللہ تعالیٰ جلدی صحت یاب کرے ساڈی فیملی نوں، بیگم نوں، تے اسیں جلدی جلدی خیر عافیت نال گھر واپس پہنچ جائیے۔ ضرور دعا کرنی اے۔ تے اج دا ولاگ ایتھے اینڈ کرنے آں۔ تسیں اپنے ماں باپ دی خدمت کرنی اے، رج کے عبادت کرو۔ رحمتاں والا مہینہ اے، برکتاں والا رمضان المبارک۔ تے انشاءاللہ اگلے ولاگ چ ہوئے گی ضرور ملاقات۔ اودوں تک سانوں دیو اجازت۔ اوکے، اللہ حافظ، السلام علیکم۔